زندگی دا اعتبار کوئی نہیں میرا جان۔ بس کسے موڑ تے مک جاونی ہے۔ تے میرے پترو، بس اساں وی مر جاونا تے توں وی مر جاونا۔ پر اج میں تینوں اک وصیت کروں ہاں۔ جو جدوں میں مراں، ایہہ یاد رکھیں۔ اچھا۔ جدوں میں مراں، ایہہ ساڈی وستی دے نال قبرستان بنیا ہویا۔ توں مینوں ایہہ جگہ دے اتے رکھنا۔ اس جگہ دے اتے؟ اس جگہ تے رکھنا۔ ایہہ یاد رکھیں گل میری میرا پتر۔ ایہہ میرا چنگا پتر ہے، کیونکہ پچھلا وارث میرا توں ہی ہے۔ ایہہ توں میری گل لازماً پالنی، میں تیرا پیو ہاں تے توں میرے ول ویکھنا ہے تے میری ایہہ گل توں ضرور مننی۔ ٹھیک ہے؟ ابا، ہن ایڈی جلدی تاں توں مردا کوئی نہ، 10 سالاں دا آکڑیا ہویا۔ ابا، ہن تینوں ایتھے رکھیے؟ ایہہ جگہ میرا پتر، چنگا پتر ہے نا؟ ہاں۔ تے توں اگے نکا جیہا جمیا ہے، پر مینوں ایتھے دفنائیں۔ ابا، ہن آکھن والے توں شرم آوندا ہے، کیونکہ ساڈا توں ابا ہوئے ہو۔ ہاں، ہاں۔ 10 سال ہو گئے پورے، توں آہندا میں مردا پیا تے مردا پیا، مینوں ایتھے ہی رکھیا۔ پر تیرے رنگے لعنتی ایتھے جیندے ودے ہن۔ توں اوئے پھٹے منہ آ میرا پتر، مینوں اتھاں ہی رکھیں۔ جیویں جانا جاندا نا، مینوں اتھاں ہی رکھیں۔ ابا، ہن تیرے رنگے کتھے سور مردے ہن؟ ہن 10 سال ہو گئے توں آکھن لگا ایتھے۔ ہن دھمی کوئی ہور لگا جا، ایتھے ابا رہوے تے مڑ توں کدے جاسیں؟ نہیں میرا پتر، چنگا پتر، میری ایہہ جا ہئی تے مینوں اتھاں ہی رکھیں۔ تیرا بھلا ابا جی، ایہہ جا ملی گئی نا۔ او کتے دے پترا، مینوں اتھاں ہی رکھیں۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ چنگے حال ہے۔ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک چاچا۔ ایہہ کیا تجویز لائی کھلیا ہے؟ چاچا، گھر ودے ہاسے دوویں پیو پتر۔ ہاں۔ اس آکھیا، آ تینوں قبرستان جگہ وکھا آونا۔ اچھا۔ اکھے میری طبیعت ٹھیک نہیں رہندی۔ اچھا۔ تے میں تینوں جگہ وکھا آونا۔ ہاں۔ اتھے میری قبر بناونی ہے۔ اچھا، یعنی کہ قبر دی جگہ تینوں وکھائی کھلا ہے؟ جی، آ جیہڑی جگہ ہے نا، ہاں۔ ایہہ اس آکھیا جے میں مراں نا، ہاں۔ تے اتھے مینوں رکھنا ہے۔ ہن گل سن میری۔ پورے 10 سال ہو گئے پورے۔ مردیاں؟ مردیاں۔ 10 سال ہو گئے، نیتریے دے چھٹو ہوندا، مینوں اتھے لایا ہوندا۔ یعنی جگہ وکھا ویندا ہے۔ جی ہاں۔ ہن گل سن میری۔ ہاں۔ آ قبراں نال والیاں ویہندا پیا؟ جی ہاں۔ ایہہ ہوٹل والیاں دیاں۔ ایہہ ہوٹل والیاں دیاں قبراں؟ جی ہاں، او پیا آہدن اتھے اساں نہیں دفناون دیونا۔ کیوں نہیں دفناون دیونا؟ پیا آہدن باجی منگدا ہے ساتھوں۔ باجی منگدا؟ ہاں، اتھے نہیں دفناون۔ اوئے ہوے دے نک والیا، ہاں۔ میں تہاڈے کولوں کدی منگی اے؟ واہ، ہاں۔ تیری طبیعت ہے تندور دی کڈڑیاں۔ ٹھیک ہے؟ توں صلاح اپنے گھر دے نوں دے، ہاں۔ اسی آپے مر وی لیساں، دفنی وی لیساں۔ ہاں۔ توں اگاں جا، سانوں گھر جاون۔ کیوں، فرشتہ تہاڈے منگیا ہویا؟ تہاڈے منگیا ہویا۔ اوئے آ کی ہو گیا ہے؟ او جتھے ابا لکھ کے گیا سی، اتھے تے کوئی ہور قبر بنا کے گیا ہے۔ ابا ہن بیمار پیا ہے، ہن اوہنوں اسی کتھے رکھنا ہے؟ جا کے چاچے نوں دسنا، ابا تاں سندا کوئی نہیں۔ چاچا، چاچا۔ او کی ہویا ای؟ او چاچا۔ او کی ہویا ای؟ دس تاں سہی۔ ہاں؟ او انج ہے۔ ہاں۔ او جتھے ابا قبر نہ لکھ گیا۔ ہاں۔ او جتھے ابا قبر لکھ گیا۔ لکھ گیا ای۔ او اتھے کوئی ہور رکھ کے گیا۔ پترو۔ ہاں۔ ساری زندگی تیرے پیو سستی چ رہنا۔ ہاں۔ اے قبرستان سارا ملی ونجنا۔ جی ہاں۔ اس تیرے پیو رہ ونجنا۔ چاچا، انج ہے۔ ہاں۔ ہن تاں پیا بیمار۔ ہاں۔ جے اگر کدے اوہنوں جگہ نہ لبھی اس قبرستان وچ، کدے چونڈ شونڈ وچ، ہاں۔ تاں اوہنوں ساڑنا پونا تیرے بھرا نوں۔ ساڑنا ہے؟ ساڑنا پونا ہے۔ کیوں، کراڑ ہے؟